بسم اللہ الرحمن الرحیم۔ جی، تہاڈا اپنا پنجابی ٹی وی چینل، بلھے شاہ ٹی وی چینل تے ساڈے نال ضلع قصور دے معروف جرنلسٹ خالد محمود گجر صاحب نیں۔ آؤ اوہناں دا پیغام سنیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں، ویراں، بزرگاں، ماواں، بھیناں، بیٹیاں نوں میری طرفوں السلام علیکم۔ ناظرین، اج جس موضوع تے بات ہو رہی ہے، اوہدا تعلق ساڈے برصغیر پاک و ہند بلکہ پوری دنیا دے مشہور و معروف اولیاء کرام حضرت داتا گنج بخش علی ہجویری دی تصانیف کشف المحجوب دے نال ہے۔ اوہدے وچوں اک چھوٹا جیہا بندہ خاکسار نے اک واقعہ پڑھیا سی، جیہڑا کہ کوشش کیتی ہے کہ تفسیر دے نال میں اپنے سارے دوستاں نال شیئر کر سکاں، تاکہ ایہنوں سنن توں بعد، اس ویڈیو نوں ویکھن توں بعد کوئی اک انسان وی اگر ہدایت دا رستہ پا جاندا ہے تے میں سمجھاں گا کہ میرا مقصد پورا ہو گیا۔ دوستو، ایتھے تہانوں ایہہ وی دسدے چلیے کہ ساڈا کوئی مقصد یوٹیوب چینل بنا کے پیسے کماون دا نہیں ہیگا۔ ساڈا مقصد ہے صرف دین اسلام دی اشاعت کرنا ہے، دین اسلام دے وچ جیہڑے درپیش مسائل نیں اوہناں نوں اجاگر کرنا ہے، سماجی مسائل نوں اجاگر کرنا ہے، اور خاص طور تے برصغیر پاک و ہند دے وچ جیہڑے اولیاء کرام، صوفیاء کرام، فقراء نے دین اسلام واسطے اپنی خدمات صرف کیتیاں نیں، اوہناں نوں تہاڈے دوستاں، ویراں، بزرگاں، ماواں، بھیناں، بیٹیاں دے اگے لیاونا ہے کہ کس طرح اپنا اولیاء کرام نے اس برصغیر پاک و ہند دے وچ دین اسلام دی اشاعت واسطے خدمات دتیاں، کنیاں صعوبتاں اٹھائیاں، تکلیفاں اٹھائیاں، پریشانیاں اٹھائیاں، لیکن توحید اور رسالت دے رستے توں اک دفعہ وی 1 انچ لئی وی نہیں پاسے ہوئے، جیہدی وجہ توں اللہ اور اللہ دے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اوہناں دی تعلیمات تے عمل کردیاں ہویاں جیہڑا اوہناں نے اج پورے برصغیر دے وچ جنے وی مسلمان آباد نیں، جنہاں دے آباء و اجداد نے دین اسلام قبول کیتا ہے، ایہناں واسطے جیہڑا وڈا کردار ہے اوہ ساڈے اولیاء کرام دا ہے۔ تھوڑا جیہا خلاصہ ایتھے ایہہ وی کراں گا کہ ایہہ اولیاء کرام جیہڑا کہ افغانستان ہے، افغان سرزمین توں جیہڑے کہ ساڈے مسلم سپہ سالار جدوں برصغیر پاک و ہند فتح کرن دی غرض نال آئے، اوہناں دے نال ہی تشریف لیائے، جیہڑے کہ پنجاب دے نال پاکستان دے دیگر صوبیاں دے وچ تشریف فرما ہوئے۔ جتھے کفر دا دور دورہ سی، اوتھے آپ نے ڈیرے لائے اور اوتھے ہی دین اسلام دی، توحید دی اور رسالت دا پیغام پہنچایا، جنہاں دے وچوں ساڈے بڑے ہی جید ولی اللہ اعلیٰ حضرت داتا گنج بخش علی ہجویری رحمت اللہ علیہ نیں، جنہاں نے لاہور آ کے ڈیرہ لایا سی، لاہور تشریف لیائے سن۔ جدوں آپ نوں آپ دے مرشد ولوں حکم ہویا کہ جاؤ، جا کے دین اسلام دی اشاعت کرو اور کفر دے بت پاش پاش کرو اور توحید اور رسالت دا اس قوم نوں پیغام دیو۔ اس دوران دے وچ حضور داتا گنج بخش رحمت اللہ علیہ نے کافی ساریاں کتاباں وی لکھیاں نیں، جنہاں دے وچوں اوہناں دی مشہور و معروف کتاب کشف المحجوب ہے۔ ایہدے وچ ناظرین، بندہ خاکسار نے کتاب پڑھی، اوہدے وچوں اک چھوٹا جیہا خلاصہ کوشش کراں گا ناقص جیہی تفسیر دے نال تہانوں دوستاں اگے پیش کر سکاں۔ اگر کوئی کمی کوتاہی ہو جاوے، اگر کوئی غلطی ہو جائے تے بشر سمجھدے ہویاں مینوں معاف کر دینا، کیونکہ انما الاعمال بالنیات، ہر عمل دا دارومدار نیت تے مبنی ہوندا ہے۔ میں جس نیت دے نال ایہہ ویڈیو ریکارڈنگ کرا رہیا ہاں، ایہدے متعلق میرا اللہ تے میرا محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بڑی اچھی طرح جاندے نیں، میری نیت نوں جاندے نیں۔ تو شروع کرنے ہاں کہ حضور داتا گنج بخش علی ہجویری کشف المحجوب چ فرماندے نیں کہ انسانی مرکب ہوائے نفسانی اور ہوائے انسانی دے نال تیار کیتا گیا ہے۔ ہوائے نفسانی کی ہے دوستو؟ ہوائے نفسانی جیہڑی تہاڈی نفس دی خواہش ہے۔ ہوائے انسانی کی ہے؟ اگ، ہوا، پانی، جیہڑے کہ سانوں نعمتاں دی صورت چ عنایت ہویا ہے۔ تو حضور فرماندے نیں کہ انسانی مرکب، انسانی جسم دا مرکب تیار کرن دے وچ اللہ رب العزت نے ہوائے انسانی اور ہوائے نفسانی دی آمیزش کیتی ہے۔ اور ایتھے آپ رحمت اللہ علیہ فرماندے نیں کہ جس انسان دا باطن ہوائے انسانی اور ہوائے نفسانی توں پاک ہے، اوہدے باطن دے وچ رحمان موجود ہے۔ اس واسطے اس انسان نوں باطنی طور تے جو وی الہام ہوندا ہے، اوہ رحمان دے حکم نال ہوندا ہے، رحمان دی مرضی نال ہوندا ہے۔ اس اللہ رب العزت دی مرضی دے نال ہوندا ہے، کیونکہ اس انسان دا باطن جیہڑا ہوندا ہے، ہوائے انسانی اور ہوائے نفسانی توں پاک ہوندا ہے۔ اور دوسری جگہ تے آپ فرماندے نیں کہ اگر کسے انسان دا باطن ہوائے انسانی اور ہوائے نفسانی نال غلیظ ہے، تے فیر اوہدے باطن دے وچ شیطان براجمان ہے، ابلیس براجمان ہے۔ اس واسطے اوہنوں باطنی طور تے جو وی الہام ہوندا ہے، اوہ شیطان دی منشا نال ہو رہیا ہے، اوہ شیطان دی مرضی دے نال ہو رہیا ہے۔ اس لئی حضور پاک فرماندے نیں، حضور داتا گنج بخش علی ہجویری رحمت اللہ علیہ، کہ اپنا باطن ہوائے انسانی اور ہوائے نفسانی توں پاک رکھو، تاکہ تہاڈے باطن دے وچ رحمان اللہ رب العزت توحید دی ذات قائم رہ سکے۔ اس واسطے تہانوں باطنی طور تے جو وی الہام ہووے، اس رحمان دی، اس اللہ جل جلالہ دی مرضی دے نال ہووے۔ جے اگر تہاڈا باطن غلیظ ہے تے فیر تہانوں باطنی طور تے جو وی الہام ہوئے گا، اوہ شیطان دی منشا نال ہوئے گا، ابلیس دی منشا نال ہوئے گا۔ اک چھوٹی جیہی مثال پیش کرنا کہ اگر تہاڈا باطن غلیظ نہیں ہیگا، تو جس طرح ہی نماز دا وقت ہوندا ہے، مؤذن اذان دیندا ہے، تے جیہڑے انسان دا باطن پاک صاف ہوندا ہے، جدوں اذان دی آواز اوہدے کناں چ پیندی جاندی ہے، تو فوری سارے کم چھڈ کے اللہ دے حضور سجدہ ریز کرن واسطے اوہدے گھر ولے تر پیندا ہے، یا اوہ اپنے گھر چ تے اوتھے جانماز وچھا کے تے سجدہ ریز ہو جاندا ہے، اللہ دی بارگاہ دے وچ حاضری دیندا ہے۔ تے جے اگر تہاڈا باطن غلیظ ہے ہوائے انسانی اور نفسانی دے نال، تے فیر تسی دوستو ایہہ سوچو کہ کوئی وی انسان اگر کوئی خواہش رکھ لیندا ہے کہ میں فلاں بندے دے نال فراڈ کراں گا، فلاں بندے نوں دھوکا دیاں گا، فلاں بندے دا جیہڑا حق ہے غصب کراں گا، تے اگر اوہنے نیت کر لئی ہے، تے ظاہری بات ہے اوہدی نیت اگر فراڈ کرن دی، دھوکا دین دی، کسے دا حق غصب کرن دی ہے، تے ایہدے توں صاف ظاہر ہوندا پیا ہے کہ اوہدا جیہڑا باطن ہے، اوہ غلیظ ہو چکیا ہے ہوائے انسانی اور نفسانی دی وجہ توں۔ اس واسطے اوہنوں باطنی طور تے جو وی الہام ہوئے گا، اوہ شیطان دی منشا نال ہوئے گا۔ دھوکا دین واسطے اوہ جیہڑے جیہڑے وی رستے اپنائے گا، اوہناں رستیاں لئی رہنمائی اوہ شیطان کرے گا۔ اوہ کسے دا حق غصب کرن واسطے جیہڑے جیہڑے وی اوہ ٹوٹکے اپنائے گا، اوہناں ٹوٹکیاں والے پاسے اوہدا دھیان شیطان دی منشا نال ہوئے گا۔ اس لئی دوستو، ایہہ کشف المحجوب جیہڑی حضور داتا گنج بخش دی بڑی پیاری تصنیف ہے، اوہدے چ تے آپ رحمت اللہ علیہ نے، جتھوں تک میں سمجھنا کہ قرآن حکیم دا پورا ہی اک خلاصہ درج کر دتا ہے۔ اوہدے چ فقراء دی اقسام نیں، اولیاء کرام دی اقسام نیں، جیہڑیاں گاہے بگاہے اسی شیئر کردے رہاں گے۔ ایہہ اک چھوٹا جیہا اسی، سمجھ لو کہ اک واقعہ تہاڈے نال شیئر کیتا ہے۔ ایہدے تے غور کرو، ایہدے تے فکر کرو تے اپنے باطن نوں ہوائے انسانی اور نفسانی توں پاک رکھو، تاکہ تہاڈے اندر رحمان موجود رہوے، تہاڈے باطن دے اندر اللہ رب العزت دی ذات پاک جیہڑی ہے اوہ براجمان رہوے۔ اس واسطے تہانوں باطنی طور تے جو وی الہام ہووے، اوہدے حکم نال ہووے، اوہدی منشا نال ہووے۔ اگر تہاڈا باطن غلیظ ہے تے فیر تہاڈے تے تہاڈی ہوائے نفسانی وی اندر تہاڈے سرایت کر چکی ہے تے ہوائے نفسانی وی سرایت کر چکی ہے۔ اس واسطے اگر تسی کوئی وی غلط حرکت کردے ہو، کوئی غلط کم کردے ہو، تے اوہدے چ شیطان دی منشا شامل ہوندی ہے، جیسا کہ حضور داتا گنج بخش علی ہجویری رحمت اللہ علیہ اپنی کتاب چ فرما چکے نیں۔ اگر کسے دوست نوں میرے اس ٹاپک دے حوالے نال ابہام ہووے تے انشاءاللہ ساڈے جیہڑے ٹی وی چینل دے ایڈمن نیں، اوہناں نال تسی رابطہ کر سکدے کمنٹس دی صورت دے وچ۔ تہانوں ایہدے متعلق حقائق تے مبنی جیہڑی ہوئے گی، اوہ مکمل تفصیل بما ثبوت فراہم کر دتی جائے گی۔ ہاں، ایہدے وچ ایہہ کمی بیشی ہو سکدی ہے کہ میری کوئی تفسیر دے وچ یا تجزیے دے وچ کوئی کمی بیشی ہو گئی ہووے تے اوہدا میں تہانوں ایڈوانس دے وچ وی تہاڈے سارے دوستاں، بھیناں، بھراواں، بزرگاں، بچیاں، بیٹیاں اگوں وی، کولوں وی تے اللہ رب العزت اور محبوب کائنات رحمت للعالمین حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ رسالت دے وچ پہلے ہی کہہ چکے ہاں کہ یا اللہ پاک، میرا نیت اچھا پیغام نشر کرن دی، اگر کوئی غلطی، کوئی کمی کوتاہی ہو گئی ہووے تے مینوں معاف فرما دتا جائے، کیونکہ انسان غلطی دا پتلا ہے دوستو۔ کتے نہ کتے کتے نہ کتے شیطان اوہنوں ورغلاندا رہندا اے، جیہدی وجہ توں اوہ غلطیاں کردا رہندا اے۔ اس واسطے اج دی جیہڑی ایہہ معلوماتی ویڈیو اے، ایہدے تے کوشش کرو، عمل کرو، عمل کر کے دوسرے دوستاں نوں وی دسو تے ایہدے نال نال ساڈا چینل زیادہ توں زیادہ دوستاں نوں دس کے سبسکرائب کراؤ، بیل آئیکن نوں ٹچ کرو، تہانوں کہ مزید معلوماتی ویڈیوز ملدیاں رہن۔ بہت شکریہ جی، سلامت رہو، آباد رہو، خوش رہو۔ جی، ایہہ سن ساڈے خالد محمود گجر صاحب۔ تے ہن تسیں مترو تے سجنو، ساڈا چینل بلھے شاہ ٹی وی یوٹیوب تے سبسکرائب کرو، بڑی مہربانی۔